پاک پڑھو رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم چکے آگلی ماجدو شاگے ابرار تائی کدی میں کھچنی والے کدی سرکار تائی ماشاءاللہ جاگے اوگری سجاد چکے کو سبحان اللہ چکے آگلی ماجدو چکے آگلی ماجدو مدنی سرکار تائی چکے آگلی ماجدو شاگے ابرار تائی کدی میں کھچانی والے کدی سرکار تائی کدی میں کھچانی والے کدی سرکار تائی ویکھ ویکھ مکھڑا سونا خوشیاں مینان دیئے سواری گلی ماں والی تیر تیز جان دیئے ویکھ ویکھ مکھڑا سونا خوشیاں مینان دیئے سواری گلی ماں والی تیر تیز جان دیئے جملہ مکمل ہے پھر آپ محبت کرنا پیار کرنا سواری گلی ماں والی تیر تیز جان دیئے ہویاں گیران دائیاں ہویاں گیران دائیاں ہویاں گیران دائیاں ویکھ رفتار تائی ہویاں گیران دائیاں ہویاں اے نکر درہ پاری لگ دی تسی بھی چی کو سبحان اللہ حاجی انصر صاحب علامہ لاوی ٹلہ درہ کھچ کے کو سبحان اللہ ہویاں گیران دائیاں ہویاں گیران دائیاں ویکھ رفتار تائی کدی ویکھ چانی والے کدی سرکار تائی تسی کہنا ہے کدی ویکھ چان والے تے کہنا ہے کدی سرکار تائی کدی ویکھ چانی والے کدی ویکھ چانی والے کدی ویکھ چان تسی بولو گے ہو سکتا ہے کو میرا کینٹے کی تقریر دا موڑ دو پڑ جائے کدی ویکھ چانی والے کدی ویکھ چانی والے کدی سرکار تائی اور کہندی گلی ماں میرے گھر سرکار آئی بڑیاں باغاراں آئیاں گھر وچ نکھار آئے بڑیاں باغاراں آئیاں گھر وچ نکھار آئے آکے سجایا سونے آکے سجایا سونے میرے گھر بار تائی آکے سجایا سونے میرے گھر بار تائی کدی ویکھ چانی والے کدی سرکار تائی اللہ دا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ